امام علی مقام دے کولو کچھ اگر دین دی قدر پوچھنی ہے، جناب حضرت آسیہ دے کولو کچھ اگر اسلام دی قدر پوچھنی ہے، حضرت بی بی زمیرہ دے کولو کچھ حضرت بی بی زمیرہ رضی اللہ تعالیٰ عنہ وہ اسلام دی مقدس شہزادیاں نے کلمہ پڑھنے تو پہلے بھی یہودی دی لونڈی ہے، یہودی نے کار دے اندر کے کبھی گھر کو پار نہ جایا کرو، مکے دے اندر ایک اللہ دا ایسا رسول آئے جنہیں نبوت دا دعویٰ کیتا ہے، جڑا وہ ویکھ دے ہوتا ہو کے رہ جاتا ہے، جڑا وہ ایک باری ویکھ لوے اندیاں کلمہ پڑھن تے مجبور ہو جاتا ہے، کیونکہ اللہ نے اپنے پیارے محبوب کو بڑا سونا بنایا ہے۔ ایک دن جناب حضرت بی بی زمیرہ کار دے اندر بیٹھیاں نے سوچ رہی نے کیوں نہ ہوئے جنہوں اللہ نے سارے نبیاں تو زیادہ سونا بنایا ہے، سارے عرب والے جنہوں ویکھن تو ڈر دے، کیوں نہ ہوئے اج زمیرہ جا کے اس محمد عربی نو ویکھے آوے، سبحان اللہ، فرمایا کہ کیوں نہ ہوئے جا کے زمیرہ پھر ویکھ کے تے آوے۔ حضرت بی بی زمیرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ گھر دے وچوں نکلیاں نا، چلدیاں رستے کے اندر ہی میرے آقا دے نال ملاقات ہو گئی، میرے آقا دے چہرے تے نظر پئی، فرمایا واقعی لوگ سے میں کہتے سن سنا ہے اللہ نے وہ سنا ہی بنایا، فرمایا کہ ایڈا حسن زمیرہ نے آج تک زندگی کے اندر نہیں کیا، اور اے اٹل بات ہے کہ مفسرین فرماتے ہیں اللہ نے جہو جے اپنے پیارے محبوب نے سونا بنایا ہے یہو جی صورت اللہ نے اور کوئی بنائی، اس واسطے میرے آقا دے غلام میرے آقا دی اللہ تبارک و تعالی نے سیرت، میرے آقا دا کردار، میرے آقا دی صورت ساری دی صورتوں تو اعلیٰ بنائی تے حضرت بی بی زمیرہ نے جو ویکھیا آقا کریم دا حسن، پھر پکار اٹھی کنا سونا رب سونے نو بنایا تے سونیا دے بان ٹوٹ گئے، کنا سونا رب سونے نو بنایا تے سونیا دے بان ٹوٹ گئے، مل کے پڑھ لو کنا سونا رب سونے نو بنایا تے سونیا دے بان ٹوٹ گئے، میرے آقا دی بارگاہ دے اندر ساریاں دی حاضری لگ جائے، ایک باری مل کے پڑھ لو کنا سونا رب سونے نو بنایا تے سونیا دے بان ٹوٹ گئے، کنا سونا رب سونے نو بنایا تے سونیا دے بان ٹوٹ گئے، ہاتھ سونے دے کورے کورے اکھیاں وچ مازاگ دی ڈورے، ہاتھ سونے دے کورے کورے اکھیاں وچ مازاگ دی ڈورے، رب نی جان نال سونے نو سجایا تے سونیا دے بان ٹوٹ گئے، کنا سونا رب سونے نو بنایا تے سونیا دے بان ٹوٹ گئے۔ حضرت بی بی زمیرہ رضی اللہ تعالیٰ عنہ جدو میرے آقا کریم علیہ السلام نو ویکھدیاں نے، میرے آقا دے چہرے ول ویکھ کے اوتھے ہی جناب والی میرے آقا دی بارگاہ دے اندر التجا کردیاں نے، یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، سنیا مینوں بھی کلمہ پڑھا کے مسلمان کر لو، میرے آقا دی بارگاہ چوں کلمہ پڑھ دیاں نے، گھر دے اندر چلیاں جاندیاں نے، بڑا مختصر واقعہ عرض کر رہی ہاں، ہن جناب والی گھر دے اندر جھاڑو پھیر دیاں نے تے کلمہ نبی دا پڑھ دیاں نے، ہن آٹا گندیاں نے تے کلمہ نبی دا پڑھ دیاں نے، ہن روٹی پکاندیاں نے تے کلمہ نبی دا پڑھ دیاں نے، جدوں بھی کار دے کام کردیاں نے نالے نبی دے کلمے دا ورد کردیاں نے۔ ایک دن جناب والی سندا سندا یہودی آ گیا ہے، کہتا ہے تو کی کلمے دی رٹ لائیے، میں لوگاں دے کولوں سنیا تو اللہ دے آخر زمان پیغمبر دا کلمہ پڑھے آئیے، تو ایمان لے آئیے، تو مسلمان ہو گئی
گئیاں فرمایا زمیرہ تو ہن اس محبوب دے دین کو چھڑ دے اے نہ ہوے کہ میں تینوں ختم کر دیاں بی بی زمیرہ کہدیاں نے میں جناب والی آقا دے دین کو نہیں چھڑ سکتی کیونکہ اس اسلام کو اللہ تعالی نے عزت بخشی ہے اسلام کے اندر اللہ تعالی نے شان و شوکت رکھی ہے ادھر جناب والی یہودی نے مارنا شروع کیتا ہے حضرت بی بی زمیرہ لو لہان ہو گئیاں نے انہاں دے کولوں اسلام دی قدر پوچھو جنہاں نے اسلام دی خاطر مارا کھادیاں نے جنہاں نے اسلام دی خاطر اپنی جاناں دتیاں نے بی بی زمیرہ نے جدوں مار کھائیے ادھر جناب والی لوہے دی گرم سیخ اکھاں تے لائی گئی ہے بی بی زمیرہ دے اکھاں دی بینائی بھی چلی گئی ہے حضرت بی بی زمیرہ گھر دے اندر رو رہیاں نے اب اکھاں وچوں تھو جاری نے ادھر جناب والی ایک آپ دی سہیلی جلدی آ گئی ہے فرمایا زمیرہ کیوں پریشان ہے آج کیوں رو رہی ہے تیرے مالک نے بڑا ظلم کر لیا ہے لیکن رو نہ فرما دیے خبردار تیرے ذہن دا خیال ہے کہ میں مالک دے ظلم دی وجہ تو رو رہی ہوں تیرا خیال ہوئے کہ میں اپنی اکھاں دے پیچھے رو رہی ہوں لیکن نانا میرے اکھاں دی پرواہ نہیں نانا میرے مالک دے ظلم دی پرواہ نہیں جنہ مرضی ظلم ہور کر لے جنہ ظلم کیتا گیا میرے کوئی پرواہ نہیں لیکن میرے ایک گل دی فکر ہے پہلے اکھاں دے نال میں مصطفیٰ دی زیارت کریا کر دی ساں پہلے اکھاں دے نال میں دعا دا چہرہ ویکھ کے آندی ساں لیکن آج جو چہرہ ویکھن دی طاقت نہیں آج اکھاں دی بینائی ختم ہو گئی ہے تو میری سہیلی سہارا بن کے آ گئی ہے ہن میں تینوں اپنے نال لے جانیاں تو انج کر میرا ہاتھ پھڑ لے ایک باری مینوں کملی والے تک پہنچا دے تاکہ میں ایک باری سونے دی آواز سن لوں ایک باری مینوں پہنچا دے میری آقا دے غلام ہن سہیلی نے پاؤں پھڑیے ادھر جناب والی چلتے چلتے میرے آقا دی بارگاہ دے اندر پہنچ گئے نے ادھر بدوہا دے چہرے والے دی نظر پئیے فرمایا زمیرہ کیوں پریشان ہے عرض کر دیا نے یا رسول اللہ کسے ظلم دی پریشانی نہیں سویا مارا کھان دی پریشانی نہیں کملی والے تکلیفاں ویکھن دی پریشانی نہیں سویا کھان دی پریشانی نہیں لیکن کملی والے میں تیرا دیدار کریا کردی ساں اج دیدار کرن دی طاقت نہیں رہی میری آقا نے فرمایا زمیرہ ہن تو کی چاہیے عرض کر دیا نے یا رسول اللہ میں چاہیے مینوں دوبارہ دیدار دا شرف حاصل ہو جائے دوبارہ تہاڈا بدوہا دا میں چہرہ ویکھ لواں میری آقا نے اللہ دی بارگاہ واسطے اللہ دی بارگاہ دے اندر دعا واسطے ہاتھ چکے نے یا میرے آقا نے دعا کیتی ہے میرے آقا نے دعا تو بعد یہ دلٹا والا ہاتھ بی بی زمیرہ دے اکھاں تے پھیریا ہے بی بی زمیرہ عرض کر دیا نے میری اکھاں انج دیاں ہو گئیاں نے جویں کبھی زندگی دے اندر کبھی خراب ہی نہیں ہوئی یہ میرے آقا دی دربار ہے جتھے جڑا بھی جویں دا جاندا ہے جویں دا سوالی جویں دی چیز منگدا ہے میرے آقا اوے دی چیز عطا فرما دے اللہ اقبال کریم آقا علیہ السلام اللہ تبارک و تعالی نے انما انا قاسم واللہ یعطی اللہ نے اپنے پیارے محبوب کو تقسیم کرنے والا بنا دیا اللہ نے دونوں زمانے دے خزانے اپنے محبوب دی تلی تے رکھ چھڈے میرے آقا جنوں چاہن جنتی بنا دین جنوں چاہن دنیا دی خیرات دے دین جڑا میرے آقا دی بارگاہ تو دھتکاریا کہ جنہیں میرے آقا دی سیرت دی میرے آقا دی حدیث دی نافرمانی کیتی ہے دنیا دے اندر تے آخرت دے اندر دونوں جہانات دے اندر تباہ و برباد ہے جنہاں نے عمل کر کے دکھایا ہے